الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون في مقام آخر كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون بے بندے دی زندگی وانگ ڈورا بے بندے دی زندگی وانگ ڈورا پیچا موت دا لگیا تے ٹوٹ جانی روندیاں رہنا سنگیاں مترانے پر شکل نہ مانی لک جانی لکھ پاویں اناج دے ڈھیر ہون چوگ حصے دی پنچھیاں چگ جانی جدو موت دی پینی شام سجنا آس واپس مڑن دی مک جانی ان بلاؤ کتھے ان بلاؤ حمد و ثنا اللہ رب العزت دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابکو من خشیت اللہ فَإِن لَّمْ تَبْكُوا فَتَبَاكُوا اللہ دے ڈر تو رویا کرو اللہ دے ڈر تو رویا کرو میرے امتیو اللہ دے ڈر تو رویا کرو میرے نبی نے فرمایا اگر رونا نہ آوے تو رون علی شکل بنا لیا کرو
اللہ کہندا تو رون والی شکل بھی بنا لویں گا تے میں پھر بھی تینوں معاف کر دیاں گا۔ یہ نبی پاک نے کیوں فرمایا ہے بھی رویا کرو، ان دے اندر کی حکمت ہے؟ فرمایا فَإِنَّ أَهْلَ النَّارِ يَبْكُونَ ثُمَّ يَبْكُونَ الدَّمَ، گناہگار جہنمی جدو جہنم اندر رون گے نا، اتنا رون گے اتنا رون گے اتنا رون گے، آنسو ختم ہو جان گے۔ ثُمَّ يَبْكُونَ الدَّمَ، آنسوان دی تھان تے خون بہن لگ پے گا۔ نبی پاک نے فرمایا پھر خون اتنا بوے گا، خون بھی ختم ہو جائے گا، پھر اللہ نویاں اکھاں دے گا، پھر رون گے، اتنا رون گے، پھر آنسو ختم ہو جان گے، پھر خون نکلے گا، خون ختم ہو جائے گا، پھر اللہ نویاں اکھاں دے گا۔ فرمایا حتیٰ کہ اتنے آنسو تے خون ہونگے نہ دیں، اگر کوئی انہا آنسوان تے اندر کشتی چلانا چاہے تے چلا سکے گا۔ اج ویلا نہیں کہ اج رو لوی اللہ گے، اج رو لئیے، کل دے رون نالو نا اج دا رونا بہتر ہے۔ واز بریک کرے چھوڑی، کل دے رون نالو اج دا رونا بہتر ہے پیارے، کل دے رون نالو اج دا رونا بہتر ہے۔ دل لگانا، میں اج دی جو بات بیان کرنا چاہنا، موت دا منظر، موت دی دستک، قرضہ جن نے لینا ہوئے نا، قرضہ جدو آتے کنڈا کھڑکانا ہے نا، ایک دفعہ بندہ گھر والے نوں کہندا اینوں جھوٹ بول دیو کہ گھر کوئی نہیں، مقروض بندہ گھروں نہیں کئی دن نکلدا، لوکی پوچھن گے، منگن گے، بدنام ہوواں گا۔ تے بے نمازہ جنہیں تو تے رب دا مقروض ہے، بے روزگارہ تو تے اللہ دا مقروض ہے، رب دے قرضے کیویں تو ادا کریں گا؟ دنیا دار تیرے کول قرضہ لینا کے کنڈا کھڑکاوے تے تو لکنا ہے۔ یاد رکھی جدو اللہ پاک نے بھیج دیتے نا قرضے لین آلے، جدو آ کے اسرائیل نے دستک دے دیتی نا کنڈا کھڑکایا، تیری زندگی دا دروازہ جدو کنڈا کھڑکایا، سمجھ نہیں لگنی کہ بنے گا۔ اج رو لو، اج اکھاں چوں آنسو بہا لو، کل دے رون نالو اج دا رونا بہتر ہے، کل دی تباہی بربادی نالوں آج دا رونا بہتر ہے۔ گھٹنے چھوڑ کے بس جزاک اللہ، گھٹنے چھوڑ دیو بھائی، مسجد چ گھٹنے پکڑ کے بیٹھنا منع ہے، حدیث پاک دے خلاف ہے بات۔ زندگی موت دی حقیقت کی ہے، اور جدو 14 طبقاں دے سردار پیغمبر نبیاں رنگیاں ہستیاں اس دنیا تے نہیں رہیاں، انسانہ میری تیری کی حیثیت ہے؟ اللہ پاک نے قرآن پاک اندر اس بات دا بیان کی تھی، فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون۔ اللہ فرماندے نے وقت تھوڑا ہے، گلاں بہتیاں نے، دل لگاؤ تھوڑا جہاں آواز بدا دیں۔ اللہ فرماندے نے ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون، جدو موت دا ویلا آ جانا ہے، موت دا ٹیم آ جانا ہے، کوئی وہابی ہے، کوئی دیوبندی ہے، کوئی سنی ہے، کوئی شیعہ ہے، کوئی یہودی ہوئے، عیسائی ہوئے، مجوسی ہوئے، اور میرے بھائیو دنیا دے ہر مسئلے چ اختلافی، پر موت ایک ایسا مسئلہ ہی ان دے اندر کوئی اختلاف نہیں ہو، ہر کہیں تھے آنی تھے، ہر کسی نے تو جانا ہے۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں لا یؤخر، قرآن پاک نے کئی منظر موت دے بیان کر چھڑے نے، اللہ کہندے نے ایک منٹ بھی، ایک سیکنڈ بھی، اللہ دا قرآن کہندہ ہے مہلت نہیں ملنی، رب نے ٹائم کوئی نہیں جے دینا۔ لو کنتم تعلمون، اج ٹائمے اج ویلائے آدھے رب نو منا لے۔ اے مسلمانہ بیلی بیلی نال رس جاوے تے بندے نو کھانا چنگا نہیں لگدا، پینا چنگا نہیں لگدا،
کوئی جندہ بیلی رب ہوئے تے رب بھی رسیا ہوئے او بندے دا دنیا تے چکر ہی پیا انہوں لبیا کچھ بھی نہیں۔ اللہ دا قرآن فرمایا کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ اجنیاں بیٹھیاں پا مٹی دیاں ٹیریاں بیٹھے ہوئے ہیں، ہر ایک نے مر جانا ہے، دنیا چھڑ جانا ہے، قبراں چ ڈیرے لا لینے نے، بسترے تے لمحہ پویں، لمبی ٹبی تے سوچ ماریا کر، بتی چلی جائے، لائٹ نہ ہوئے، تیرا اے سی بند ہو جائے، گرمی دا موسم ہوئے، پکھا گرم ہوا دے وے، وہ بھی بیٹری ختم کر جائے، مسلمانہ ادھا گھنٹہ مزید گزر گیا، لائٹ نہیں آ رہی، یاد رکھ تو کہیں گا میرا دم گھٹ دا، میں تا کمرے چ ہن مرن لگیا، میری جان نکل دیئے، جلدی نال تو نکلے گا دوڑے گا باہر، 15-20 فٹ دا وڈا سارا کمرہ تے تیرا دل گھبرا جاندا ہے، بتی نہ ہوئے۔ آپ سوچ او جگہ تے اس کمرے دے بارے بھی ذرا سوچ، جتھے بندہ بہنا چاہے تے چج نال بہ بھی نہیں سکدا ہے، جتھے بندہ کھلونا چاہے تے بیلیا کھلو بھی نہیں سکدا، جتھے بندہ لمحہ پہنا چاہے تے پاسا بھی نہیں لے سکدا، جندیاں کندہ مٹی دیاں، چھت مٹی دی، فرش مٹی دا، حقیقت ایڈی وڈی ہے کہ اسیں اتنی بڑی حقیقت دے ہون دے باوجود اسی پھر بھی پلے پیاں۔ یاد رکھنا اے موت موت لکیاں چھپیاں موت نہ چھوڑے، آتے موت دا داروں کیڑا، پر پل بھر وچ ہے سنج کر چھڑ دی، میاں ہسدا وسدا ویڑا، مان تینوں کادا بندیا اس زندگانی دا، مان تینوں کادا بندیا اس زندگانی دا، زندگی تیری جیویں بلبلائے پانی دا، مٹی دے کھڈونے وانگوں بندے دی کہانی جے، پتہ نہیں کیڑے ویلے میاں کھیڑ مک جانی۔ ان عجل اللہ اذا جاء لا یؤخر۔ حضرت انس بن مالک سبقہ رضی اللہ ہو، ایک دن نا روٹیاں تقسیم کر رہے سی صحابہ کرام اندر، او انس بن مالک جنہ 10 سال میرے محمد دے جوتے سدھے فرمائے نے، سبحان صلی اللہ علیہ وسلم۔ حضرت انس فرما روٹیاں تقسیم کر رہے نے تے ٹائی مار کے انس رون لگ پیا ٹائی مار کے، بیلیاں نے پکڑیا کیا ہوئے انس بیلیا اوہ پراوا کی بنے آئی روئی جانا ہے کی بن گئی، روٹیاں تینوں کیا تقسیم کرتے تو رون لگ پہ ہیں۔ حضرت انس رو کے کہنے نے جواب سنیا جے، اور میں وہ جیڑیاں روٹیاں میں وانڈ دا پیا ہاں، میں اللہ دی قسم کھا کے کہنا میرے نبی نے ایک دن بھی آدھی زندگی چے اے روٹی رج کے نہیں کھا دیئے، اٹھا ادھیف نو بار لے لے، ایک دن بھی راج کے روٹی نہیں کھا دی۔ توجہ کرنا یار، ایک نبی دا صحابی حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فرمان لگے جدو زندگی دا آخری ویلا آیا، موت دیاں کڑیاں حضرت عمر بن عاص دے قریب نے، آخری ویلے تے لوگ پوچھن آئے، حضرت عمر نے انج چہرہ پھیر لیا، چار پائی دے دوجے پاسے مکھڑا کر لیا تے اچھی اچھی رومن لگ پہ، ایک پوچھن والا پوچھ دے یار عمر رونا کانوے، تو تینو اللہ نے دنیا چ جنت دیاں خوش خبریاں نہیں دیتیاں،
تینو جنت دا ٹکٹ دنیا چ نہیں ملیا۔ حضرت عمر کہن لگے گل بالکل ٹھیک ہے، پر تین گلاں دی وجہ تو پیا رونا وا۔ ان اجل اللہ اذا جاء لا یؤخر، تین گلاں دی وجہ تو پیا رونا۔ پہلی گل میں روندا تاں پیا جدوں میں کفر دی حالت اندر سی، جدوں میں حالت کفر اندر سی، جدوں میں کفاراں دے وچ کھڑا ہویا سی، اس ویلے اگر مینوں موت آ جاندی تے میں اج جہنم چ سڑدا ہوندا، میں روندا تاں پیا۔ دوسری وجہ یہ بھی کوئی گل نہیں، اللہ نے ایمان دے دیتا ہے۔ دوسری گل لے کہ میں آدھی زندگی دے اندر نبی پاک نال کئی جنگاں مل کے کافراں دے خلاف لڑیاں نے، اللہ نے شہادت کوئی نہ دیتی، میں روندا پیا۔ چلو یہ بھی کوئی گل نہیں۔ حضرت عمر دیاں اکھیاں ڈل پیاں تے تیجے نمبر تے جڑی گل کیتی ہے، صحابہ دیاں بھی اکھیاں ڈل پیاں، کہن لگے نے اور کڑی گل ہے جے تینوں روم تے مجبور کر دیتا ہے۔ نبی دا پروانہ کہندا ہے تیجی گل آجے اللہ دے نبی جدو دنیا تو چلے گئے نے، نبی تا آپ دنیا چھڑ گیا ہے، اسی نبی دے یار نبی تو پیچھے دل نہیں لگدا تے دنیا دیا فتنیاں تے تندیاں چے پھس گئیاں، نبی آپ ٹر گئے نے، اسی دنیا دیا فتنیاں چے گرفتار ہو گئیاں۔ اے گل نے میں نو روم تے مجبور کر دیتا ہے۔ اللہ دا قرآن حضرت عمر بن العاص رضی اللہ عنہ کہہ دینے اللہ اللہ جدو موتاں دیئے سکرات موت دیاں سختیاں آندیاں نے، عبداللہ بن عباس یا عبداللہ بن عمر کہندے نے حضرت عمر بن عاص نے کہا موت دی سختی اے بیان نہیں کیتی جا سکتی، ہر بندے نو جنوں بھی موت آندی ہے او بندہ ہی دس سکتا ہے کہ میرے تے اج کی پئی بیت دیئے، میرے تے اج کی پئی گزر دیئے، اس بندے تو علاوہ کوئی بندہ بھی موت دی خبر نہیں دس سکتا۔ اللہ دا قرآن کہندہ فرمایا جدو موت دا ویلا آدھا ہے جیڑا بد تے پیڑا تے گنہگار بندہ، اللہ دا قرآن کہندہ ہے وَالنَّازِعَاتِ غَرْقًا وَالنَّازِعَاتِ غَرْقًا۔ بے نمازہ سن لے قرآن اتیاں پارا، اللہ کہندے نے بدبخت بندے دی جان اللہ زبردستی کھچ دینے، فرشتے زبردستی جان کھچ دینے۔ قرآن کے اندر فرمایا یَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ، جیڑا گنہگار بندہ جدو جان کڈی جاندی ہے، جدو ان دی زندگی تے موت دی دستک وج دی دے، اللہ اللہ نبی پاک دا فرمان رب دا قرآن کہندہ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ، اللہ اس بندے دے فرمان دینے نوریانو ان دے چہرے تے پیٹھ تے تھپڑ مار کے جان کڈو۔ گناہگار بندے دی جان یضربون وجوہہم وادبارہم، نبی پاک نے فرمایا قرآن کہندہ ہے جان کڈن لگیا گناہگار دے چہرے تے پیٹھ تے فرشتے تھپڑ مار دینے۔ اتنی اوکھا مرحلہ موت دا اوڈے یسی غافلہ، اوڈے یسی غافلہ۔ ایک ایمان بیگانی چیزیں اتے ہر قدم سنبھل کے چا سجنا، ایک ایمان بیگانی چیزیں اتے ہر قدم سنبھل کے چا سجنا، وہ تیرا دوجا ان دی آواز وداؤ یار زور کو لوا رہے ہیں اتھے بیٹھا کرے کدھر گیا بسی، وہ تیرا دوجا سامتنا آیاوے نہ رب دیا دے بھولا سجنا، وہ ایک ایمان وہ ایتھے جوڑی امیر غریب دے،
اے ملے کفن وی نال نصیباں دے ملے کفن وی نال نصیباں دے جڑے کپڑے بدن تے تو پائے ہوئے نے او وی تیرے لینے نیلا بندیا تیرا دوجا سامتنا آوے نہ رب دیا دے بھولا سجنا اے تو غافل موت بھولا بیٹھائیں دل دنیا نال تلا بیٹھائیں دل دنیا نال تلا بیٹھائیں اس دنیا نہ تیرے کم آمنا اس دنیا نہ تیرے کم آمنا کیتی دنیا کا دو وفا سجنا اے تیرا دوجا متنا آوے نہ رب دیا دے بھولا سجنا اللہ اللہ کی ایمان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا آدمی کا جسم کیا آدمی کا جسم کیا او جس پہ شیدا ہے جہاں ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان خون کا ہے گارا اینٹیں ہیں اس میں ہڈیاں چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسمان موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی دیکھ لینا یہ عمارت ٹوٹ کر گر جائے گی اللہ دا قرآن ان اجل اللہ اذا جاء لا يؤخر لو كنتم تعلمون كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون كل من عليها فان ہر چیز فنائے ويبقى وجه ربك ذو الجلال والإكرام ایک رب دا نام جی زندہ رہنا اللہ اللہ دنیا فنائے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلة الساعة شیء عظیم اے دنیا فنائے ولا تسعر خدک للناس ولا تمشی فی الارض مرحا انک لن تخلق الارض ولن تبلغ الجبال طولا دنیا نو فنائے واقصد فی مشیک واغزز من صوتک ان انکر الاصوات لصوت الحمیر دنیا نو فنائے باقی رب دی ذات ہے اے دنیا رب دی کھیڑے او دا جہانے عرش مک جانیے ان بطش ربک لشدید اللہ دا قرآن 100 گن سیرے تھے کل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زهزي عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور دنیا نو فرائے باقی رب دی ذات قرآن پڑھو رج رج کے پڑھو میرے بھائی موت آنی ہے معافی نہیں ہو لبنی اج جوانی ہے اج اللہ دے نال یاری لال ہے اج ویلا ہی اج رب نال تعلق قائم کر لے اج رب نال تعلق قائم کر لے
قرآن پاک نے کہا ہے گناہگار بندے دی جان زبردستی کھچی جاندی ہے. اللہ دا قرآن کہندا ہے، رب دا قرآن کہندا ہے جدو گناہگار بندہ ایدی جان کڈی جاندی ہے. ذرا میں منظر پیش کرنا چاہنا ہوں. جدو مجرم بندے دی جان کڈی جاندی ہے قرآن کہندا ہے حال کی بند ہے. فرمایا وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ. اے جوانا اے 3 من دی بوری چک کے ٹرن والیا گبروا سن لے. وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ. انج تیری پنڈلی نل پنڈلی انج کھڑک جائے گی لگ جائے گی. لت تے لت رکھ کے سون والیا. وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ. نکی جی ٹاکی لے کے تیرے انگوٹھیاں نو کٹ کے گنڈ پا دینی ہے. کٹ کے تینوں گنڈ پا دینی ہے. ڈر دے پتہ نہیں اسی کیوں نہیں. اِلَىٰ رَبِّكَ يَوْمَئِذٍ الْمَسَاقُ. تاڑی لگ گئی اکھاں پٹھیاں ہو گئیاں کولڑو بول گیا. لوکی کہندے نے کسے کیتی چپڑے آئے. وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ. اِلَىٰ رَبِّكَ يَوْمَئِذٍ الْمَسَاقُ. ہن جیڑی جان تے گزر دی ہے او انہوں ہی پتہ جے جندے گزر دی پئی ہے. دوجے نو کوئی خبر نہیں کہ بیچارہ کیڑیاں کیتیاں چ پھڑیا پہ آئے. کوئی پتہ نہیں جے کسے نو. اللہ دا قرآن کہندا ہے فرمایا وَظَنَّ أَنَّهُ الْفِرَاقُ. ہونے جا ہاتھ مارن دی کوشش کردہ ہے. دسا ابو ویخ میرا حال کی نی امی ویخ میرے تے کی بئی بیت دی. اللہ کہندے نے تاڑی لگ گئی اکھیاں نہ انج ہونیاں نے نہ انج ہونیاں نے. اللہ جھٹ پل دے اندر پھر منظر کی بن جانا ہے. ذرا دل لگا کے باتاں سن دے جانا. اوے پیارے ذرا دل لگائینا. ہو گیا ہے مسکین اج قیمت نہ کائیا. ہو گیا ہے ردی اج قیمت نہ کائیا. بے قدری جئی نگاہ نال ویخ دے پائیا. اوے بس ویرا تیری ایائی کمائیا. موت تو بعد رشتہ نہیں. ایویں جھوٹ بولنا ہے پتران دی خاطر پراوان دی خاطر بیلیاں سجنہ دی خاطر ہونا کی ہے. میں آج سفر جا آ رہا تھے میں ایک گل سوچی جاندہ سی. اے سفر اندر اے کپڑے اندر سوٹ میں آپ پایا. تُسا دے گل وچ پائے ہوئے نے کپڑے تُسا آپے آپ پائے نے. زندگی دی حسیت اکاتا جے پائے آپے نے پتہ نہیں لانے کنے. پائے آپے نے پتہ نہیں آپ لانے نے یا کینچیاں نال چیر کے لاون گے. مندری پائی آپے پتہ نہیں کتیریاں نال کٹن گے یا آپ لاواں گا. نی پہنا چوڑیاں تے کڑے تو آپ پائے نے پتہ نہیں آپ لانے نصیبوں نے نہیں یا پھٹے تے ڈنڈے مار کے چوڑیاں توڑنے. زندگی ہے حقیقت. وَالْتَفَّتِ السَّاقُ بِالسَّاقِ. اے تا ہر بندے تے حدیث پاک اندر آندہ ہے بندہ بد دے یا نیکے جان کڈن دی تکلیف ہر ایک تے آندی ہے. اللہ دا قرآن کہندہ ہے اللہ دے دربار اندر نیک بھی جائے گا بد بھی جائے گا لیکن رولا وچ کی ہونا جے. اللہ دے دربار اندر نیک بھی پچھتاندہ ہوئے گا تے بد نے تے پچھتانا ہی پچھتانا ہے. صحابہ ٹائی مار کے رو پہ سونیاں بد نو تے پچھتانا چاہیے دا نیک کیوں پچھتائے گا. فرمائے گا نیک بندہ تد پچھتائے گا انہوں پتہ لگ جائے گا
अज नेकियां दा एडा मुल पैंदा है, मैं वध वध के नेकियां करदा, एक मिनट भी ज़ाय ना करदा। रब्बना अबसरना व समिअना फरजिअना नामल सालिहन इन्ना मुक़िनून। रो रो कैसन दुनिया अंदर बद कवेगा, रो रो कैसन दुनिया अंदर भेज रब्बा एक वारी। मन कुरान हदीस नबी दी आते करिए ताबियादारी। हुक्म सी उन दुनिया अंदर हरगिज़ मूल नहीं जाना, विच जहन्नम सख्त अज़ाबा यही तेरा ठिकाना। बंदा मर गया सारे मुँह वेखन। हजरात हजरात एक जरूरी ऐलान सुन लो, फला चौधरी फला सरदार अज टुर गया, जिन्ना अफसोस ले जाना उनके घर चले जाओ। एक कहन लग्या चलो जी काल की बाहर वाले पुत्र नू, भाई अब्बा फौत हो गया ही, जल्दी टिकट कटा ते घर आ। ये पुत्र जनाब रातों रात तैयारियां कर दे। और दुनिया दे माल दी हसीयत मैं तेनू दसना चाहना। पुत्र ने रातों रात लंदन चो टिकट कटाई है, जनाब सऊदी अरब चो जहाज बुक करवाया है। अल्लाह अल्लाह जल्दी तू जल्दी तेज तरीन फ्लाइट का इंतजाम किया ते चढ़ पे आए बेटा। इधरू जनाब पुत्र सक्का जमिया अजे बाहर है, अजे रस्ते च वे। इधरू भरा कहते ने जल्दी करो फट्टा आ गया जे, मंजा आ गया जे, इनू गुसल देवो, जनाजे तक खरे पड़ाए। इनू जनाब पिलटाया गया तख्ते ते फिर बेहो की गया हाल हो के मजबूर आखर वे फटे ते पाए आए। किसे दे दिल जरा तरस न आया है, किसे दे दिल जरा तरस न आया है। फाड़ दियो कपड़े इस दे आख सुनाया है, जरा भी तरस कर देनाई। मेरे वीर इन्ना गुसल दी तैती जल्दी दे नाल याद रखी एक तेनू मैं निक्का जिहा एक तेनू मौत दा डर दिल दे अंदर दसना चाहना। राती जदू सोवे बिस्तरा ना होवे, इंज 2 मिनटां वास्ते खाली चार पाई ते लम्मा पै जाई। पवांदी भी कुछ ना रखी, सरांदी सराना ना रखी, हथ जोड़ के दरा लंबा पै के एक लम्मी टुब्बी मारी ते आखियां टैम मेरे थे आन वाला है। मेरे वीर झटपट दे अंदर पता नहीं की दा की हो जाना है। इन्ना फिर कीता की है, अल्लाह अल्लाह जिस वक्त तेनू नहला के गुसल दे के उन जनाबे दी मंजी चुक के टुरे जांदे ने जनाबे वाला कब्रस्तान अंदर। इत्थे फिर किसी ने मंजर खिंचिया है, ओए चीख दा मंजा वेखो कब्रां वल चले आ, रोवन पे साक सारे किसे नहीं उठले। धी आ गई पुत्र आ गए, भरा रोई जांदे ने साडी बां भज गई, धी रोंदी है अब्बा टुर गया। निक्के निक्के बच्चे मौत नहीं जे वेंदी, नहीं जे वेखना कि बच्चों नूं प्यो दी लोड़ है, प्यार दी लोड़ है, मुहब्बत दी लोड़ है। जनाजे गांदर पुचाया, जनाजा पढ़ ले आए। जनाजा कईयां ते लम्मियां लम्मियां दुआवां कीतियां, कईयां तो 2 मिनट लाए। जनाजा पढ़ाया ते जान छुड़ाई। मेरे वीर कबर ते पहुंच गए ने, कबर ते पुचा के कबर अंदर पा दिता जांदा है। एक ते जनाब मैं नबी पाक दी हदीस पढ़ी है, जदू बद बंदा मरदा जे उन्होंने उस मरन लग्या इन्नी प्यास लगदी है 7 समंदरा दा पानी भी उनके हलके च पा दिता जाए, ओदी प्यास बुझनी नहीं। मेरे नबी ने फरमाया 7 समंदरा दा पानी पा दिता जाए, ओदी तरे बुझन नहीं लगी। इतनी भुख लगती है, इतनी प्यास लगती है।
बद बंदा जे हाल कबर ते चला गया है, कबर ते पहुँचा दिता गया। इनकी मैयत कबर ते चली गई है, दफनान वास्ते तैयारियां कर रहे ने, जल्दी नाल चकिया ते विच लाया, मिट्टी करवाई। उधरों काल आ गई कि कितनी देर है। उन्हें कहा पुत्रा हुण तक तेरे अब्बे ते मिट्टी पा दी है। वह कहता मैं भी एयरपोर्ट आ गया वा, आज हसीयत दुनिया दी, पुत्र नूं पढ़ाया कमाइयां करके अजे राह विच ही है, प्यो दे मूँह ते मिट्टियां दे बुक पै गए ने। नबी पाक ने फरमाया जदों कबर अंदर बंदा पा दिता जाता, जे भैड़ा होएगा तो हाल बड़े भैड़े होने। मुनकर नकीर आनगे, डरावनियां शक्लां ने, वड्डे वड्डे कद ने। हर बंदे ते ये मंजर बनना जे गुनाहगार ते सुन लो प्यारे हो, मौत का कोई पता नहीं। 50-60 साल जिंदगी लंघ गई, अगर कुछ नहीं जे रह गया, अगर कुछ भी नहीं जे पिया। झूठ छड़ दियो, फराड छड़ दियो, कुछ भी नहीं जे पिया, जिंदगी मुक गई है। ये बंदा पिया कबर दे अंदर, मिट्टी पा दी। मेरे नबी ने क्या उत्थे खलो के दुआवां करो, रो रो के दुआवां करो। सोनिया क्यों? फरमाया उस वेले मुर्दा कबर च उठ के बैठा हुंदा जे, हिसाब देंदा हुंदा जे, ते दुआ कीता करो अल्लाह इनू साबत कदम रखे। क्योंकि नबी पाक ने फरमाया भैड़े बंदे दी कबर च जदों मुनकर नकीर आनगे, इन्हां दे आमन दा हाल की होएगा? अताहु मलकान अस्वदान अज़रकान। इन्हां दे दंद वड्डियां वड्डियां गावां दे वड्डे वड्डे सिंगां दी तरह होणगे, ट्रैक्टरां दियां हल्लां तरह इंज समझ लो। आदे दंदां नाल मुर्दा समझेगा इंज पिया लगदा जमीन पटदे आ रहे ने। बुल एडे वड्डे ने, बुल्लां नाल जमीन चटदे आ रहे ने। अल्लाह अल्लाह ते जनाब इन्हां दी नजर दी कट एडी तेज होएगी जिवें आसमानी बिजली चमके ते बंदा डर के अंदर वड़ जांदा है। इनू आके उठा लैणगे, कबर च बिठा लवनगे ते सवाल करनगे कवनगे मन रब्बू का, तेरा रब केड़ा है? रोवेगा कवेगा ला अदरी, मैनू तो किसे दसिया ही नहीं मेरा रब कौन है। ए मुनकर नकीर गैनगे झूठिया मकारा उलमाए दीन दुनिया ते आए, सहाबा नबी आए, वली आए, तेनू दसिया क्यों नहीं? तेनू पता मन नबीयू का, अल्लाह ला कोई ना पता, मां दीनू का कोई जवाब नहीं। आका फरमांदे ने इन्हां कोल लोहे दी गुरज होएगी, तवज्जो करे आज, लोहे दा थोड़ा होएगा, इंजन दे सिर दे विच रख के मारनगे, इंदा सिर कीमा बन जाएगा। नबी पाक ने फरमाया है, नबी पाक ने फरमाया है इंदा सिर कीमा बनेगा और ओ हथौड़ा एडा भारा है पूरी दुनिया भी मिल जाए ते ओनू हला भी नहीं सकती। इंदे सिर च मारनगे ते नबी पाक ने फरमाया मेरे उम्मतियों कबर घुट दीजे, नेक होए या बुरा होए कबर दबा दीजे, ते बद बंदे नू दबा दिए कबर मरोड़े जिवें आ कोलू मरोड़दा, ओए गन्ने दियां हड्डियां जिवें वेलना तरोड़दा। मियाँ टुट गए ने जोड़ सारे कख नहीं ओ छोड़दा, टुट गए ने जोड़ सारे कख नहीं ओ छोड़दा। जे ना बचावे अल्लाह साईं, इंदी कबर दी अंदर जहन्नम दा दरवाजा खोल दिता जाता है, अग दा बिस्तर कबर अंदर इंदी लगा दिता जाता है। कबर दा बिस्तर विच गया, जहन्नम दियां खिड़कियां खुल गईयां। केड़ी जहन्नम? नबी पाक जदों हिजरत करके मदीने गए, हदीस सुनिया सही मुस्लिम दी रिवायत, नबी पाक मदीने गए, आ मदीने गए ने ते मदीनेओं बारिक बस्ती दे अंदर नबी पाक तबलीग वास्ते गए, लोकां नू तबलीग करन लगे। नबी पाक
انج یکدم ایک زوردار دھماکے دی آواز آئی، بڑی کھڑکدار آواز آئی، صحابہ ڈر گئے، نبی پاک ڈر گئے، حیران ہو گئے۔ آقا دے یار کہندے نے سنیا اے آواز کا دی ہے؟ فرمایا تو انہوں پتہ نہیں، اللہ تھے اندھا رسول ہی جان دینے کہہ دی آواز ہے۔ فرمایا میرے یارو آج تو 70 سال پہلے اللہ نے جہنم دی اوپر کنارے تو فرشتے نے پتھر سٹیا تے 70 سال بعد وہ پتھر چھوٹا موٹا نہیں، 10 اونٹنیاں کھلوتیاں ہوون، جنی جگہ او اونٹ لون گے، اتنا وڈا پتھر جہنم چ سٹے ہے تے 70 سال بعد جہنم دی پہلی تہ تے ڈگیا ہے، اے آواز اس پتھر دیئے۔ انہی گل کی تھی، اے آواز اس پتھر دیئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم انہی گل کی تھی، ایک صحابی ویچ بیٹھا تے ہوندیا تے ٹائیں نکل گئیاں، نبی دا یار رونی لگ پیا، مجمع چو اٹھیا تے گھر وال دوڑا لا دیتیاں تے دوڑ دا آیا، آکے کریم منجی تے ڈگیا ہے۔ صحابہ کہندے نے اے بندے نے اس دن جدو دی آواز سنی ہے، اے ویچارہ گھر منجی نل منجی لگ گیا، منجی نل منجی ہو گیا، اے حال بن گئے، ان دی کیفیت بن گئی کہ انہوں مرگی دا دورہ بیماری لگ گئی، اس ڈر دی وجہ تو مرگی دا دورہ پیا کردہ سی تے بازار ٹردہ تے دورہ پہ جاندہ، صحابی ڈگ پہندہ، کچھ دن لنگ گئے، نبی پاک ان دے کری پتہ کرناستے آئے، اللہ دے نبی کہندے نے اے بیلیا کی حالی، اے اٹھ کے پھج کے نبی پاک دے سینے نہ لگ گیا ہے، واہ بختہ والے تینوں نبی دا سینہ مبارک کی، انہیں جدو سینہ نبی پاک تو جدا ہویا تے تڑم کر کے زمین تے ڈگیا، فخرغا ماں نبی پاک نے فرمایا اے ڈگ دا پیا ہے، اے بندہ ڈگ دیا نال فوت ہو گیا۔ اللہ دے پیغمبر دے صحابہ کہندے نے سنے تا فوت ہو گیا ہے، فرمایا ہاں اے فوت ہویا ہے، پتہ جے کیڑی گل تو جی سنیا کیڑی گل تو، فرمایا جہنم دے ڈر دی وجہ تو اللہ نے مینوں وکھایا ہے، ان دا کلیجہ پھٹ گیا ہے۔ اسی ڈرنے ہاں، سانو کو ڈر آندہ ہے، ساڑھے دل چ کو ڈر ٹس تو ماں سننے اسی مسلمان۔ صحابی نبی پاک نے فرمایا جہنم دے ڈر تو کلیجہ پھٹ گیا، اس ڈر تو فوت ہو گیا۔ اللہ نے میں نے یہ بھی دسیا ہے، اللہ نے میں نے یہ بھی دسیا ہے جہنم دا ڈر انہوں اتنا لگیا ہے، اللہ نے اس بندے تے جہنم دی آگ انہوں حرام کر دیتا ہے۔ یہ انہوں لوگاں دے ایمان۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی بولو صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ خلیفہ جدو بنے، خلیفہ بنے، حضرت ابو بکر صدیق نہ خلیفہ بنے تھے آپ، اگلا دن ہویا خلافت تو دوسرے دن چلے گئے بازار اندر، چلے گئے کپڑا چکے تھے، کپڑا ویچن چلے گئے، کپڑے دا کاروبار سی۔ حضرت ابو بکر صدیق کپڑا ویچ دے پہنے تے لوکاں ویکھیا بھی خلیفہ المسلمین کپڑا پہ ویچ دینے، مسلمانہ دا خلیفہ ہے۔ اگلے دن شورا دا اجلاس بلایا، سارے صحابہ جمع ہو گئے، سارے انہوں بٹھا لیا تے فرمایا ابو بکر جی تسی خلیفۃ المسلمین ہو تے تسی کپڑا پہ ویچ دے ہو، ایک گل ساڑی سمجھے چ نہیں، تسی لوگاں دے مسئلے حل کرو، معاملات سنو۔ تے دوسری بات ایک کی تھی، تسی مسلمانہ دے بیت المال وچوں اسی سارے مسلمان اس بات تے راضی ہیں، اتنا اپنا ماہانہ تنخواہ وظیفہ مقرر کر لو۔ حضرت ابو بکر صدیق کہندے نے خلیفہ ہی بنیا پھر کیڑی گل ہے، اپنے بچیاں دا پیٹ بھی تے پالنا ہے، مسلمانہ انہاں دے دل اندر موت دا ڈر تے فکر وے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جناب والا کہ آکے میری تنخواہ پھر کنی مقرر ہے جی تسی دسو کنی؟ فرمایا ابو بکر دی تنخواہ اینی رکھو
جنی مدینے دا عام مزدور مزدوری لیندا ہے جی اگر ابو بکر دے گھر دولتاں دے انبار لگ گئے تے غریباں دی بھوک دا احساس مینوں کیویں ہوئے گا ماڑیاں دا احساس مینوں کیویں ہوئے گا تے میرے ویر پھر ایویں زندگی گزری تے موت دا ویلا تے ابو بکر تے بھی آ گیا اللہ اللہ جدو آخری کڑیاں آئیاں نا مومنہ دی ماں سیدہ صدیقہ کائنات اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بابے دی سران دی بیٹھی ہوئیاں نے تے روئی جاندیاں نے حضرت ابو بکر صدیق کہندے نے ان اجل اللہ اذا جاء لا یؤخر نیتی یہ رونی کانوں پئیے مرتے ہر ایک نے جانا ہے ابا جان میں روندی اس کر کے پئیاں کی گل کیا میں اللہ دے دین کلو مال پیارا سمجھے آئے فرمایا نہیں بابا جان پھر کس گل تو رو رہی جے فرمایا میں اس گل تو نہیں رو رہی میں تا اس گلو پئی رونیاں مسلمانہ دا خلیفہ اول آج دنیا تو جا رہا ہے کر دی اندر نا نوا کفن تے نا نوے کفن دے پیسے نے نا کفن تے نا نوے کفن دے پیسے نے حضرت ابو بکر صدیق نے قریب کیتا انج بیٹی دے سر تے دستے شفقت رکھیا کیا نیتی ہے تینو کنے کہہ دیتا ہے اللہ دے دربار اندر نویا پرانیا کفنا نال گل بندی ہے اگر کوئی کپڑا مل جائے جس صحیح کپڑا تے کسے جیون دے بندے نو دے دیا جائے موئے بندے نالو جیون دا بندہ بہتا ضرورت مند ہوندا ہے میری پرانیا دو چدراں دے اندر ہے جتو کہ میں نو کفن دے دیا جائے اللہ اللہ دنیا تو اسی طرح چلے جاواں گے کیوں اللہ دے دربار دے اندر گل کفنا نال نہیں بندی بلکہ گل عملہ نال بندی ہے گل کے نال بندی ہے عملہ نال ہائے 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 موت دا منظر موت دی دستک فکر آخرت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دنیا تو چلے گئے پرانیاں چدراں چ کفن دے دیتا گیا اے پیاریو ایتھے بس نہیں جے ایدو وڈی میں تینوں کی مثال دیاں ابو بکر جیسیاں ہستیاں نہ رہیاں عمر عثمان و علی جیسی ہستیاں ٹر گئیاں حتیٰ کہ صحابہ بلکہ نبیاں رنگی ہستیاں دنیا تے نہ آ رہیاں عائشہ صدیقہ فرمان دیاں نے 12 ربیع الاول دا دن سی میرا گھر سی میرا حجرہ سی فی یومی بین فی بیتی بین سحری و نہری امی عائشہ کہندیاں نے گود بھی میری سی گھر بھی میرا سی حجرہ میرا سی 12 ربیع الاول دا دن سی اللہ دے پیغمبر نے فرمایا موت دی سختی تے ہر ایک تے یعنی ہے اللہ دے نبی موت دی سختی کتنی ہے نبی پاک فرما رہے ہیں اللہ لہنج پانی دا پیالہ نبی پاک دے کول پہ آئے میرے پیغمبر نے ایوے میں ہاتھ ڈبویا اللہ دے نبی نے انج کڑ کے ہاتھ اپنا چہرہ انور تے انج کر کے پھیریا تے نبی پاک فرمان دے نے اللہم اعنی علی سقرات الموت آقا فرمان دے نے ہائے موت دیاں سختیاں امی عائشہ کہندیاں نے نبی پاک نے کیا موت دیاں سختیاں اتنیاں موت دیاں سختیاں اللہ دے نبی انج ہاتھ تھلے آئے امی عائشہ کہندیاں نے نبی پاک دے ہتھاں دے اندر میرے ہاتھ آ گئے تے جدو میں ہاتھ پڑے میں انج دعا کی تھی اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما میں کیا جہاں دیا مالکا میرے محمد سونے نبی نو شفاء دے دے اللہ دے نبی کہندے نہیں عائشہ
بس کر اللہم اعنی علی منکرات الموت سکرات الموت نیشا ان دعاواں جنیاں مرضی مانگ لے دعاواں دے ویلے لنگ گئے نے میری نبض حکیمہ دے حکیم نے پڑھ لئیے میری نبض طبیبہ دے طبیب نے پڑھ لئیے 12 ربیع دی صبح اے نور اجالا سی پڑھ دے محمد پیارے اللہم بالرفیق الاعلی سی اے شان خط چکے منگ دی دعا اللہ میرے محمد تائیں دے دے شفاوا پر حکم میرے اللہ دا میاں ٹلنے نوالا سی 12 ربیع دی صبح نور اجالا سی ہتھاں وچ غتھے آگئے نور الہدا دے بس کر دعا دی ایشا ویلے لنگ گئے قضا دے اللہ اللہ آگیا نیڑے نیڑے اجل پیالہ سی 12 ربیع دی صبح نور اجالا سی اللہ دے پیغمبر علیہ السلام انجات تھلیاں لگ پہندے نے اللہ اللہ ہمیشہ کہندیاں نے رات دا وقت ہے میں ابھی گوانڈن کو چراغ لیا ادھارا تیل لیا چراغ جلایا تے میں رج رج کے اللہ دے پیغمبر دا مکھڑا تکیا نبی پاک دا بوسا لیا رج رج کے آپ نال پیار دیاں باتاں کی تیاں نے جدو دن چڑھیا ہے میرے پیغمبر فرماندے نے نہیں میری ایشا انج کرو نا میری بیٹی فاطمہ نو بھی بلاؤ میرے حسن تے حسین نو بھی حضرت فاطمہ آئیاں باپ دی سجان دے ہوتی ہیں نل پیوان دے پیار کچھ اول لئی ہندے نے اما فاطمہ آکے سراندی بہ گئی تے ہاتھ چک دیاں نے واہ کر واہ بھی آئے میرے ابو دی تکلیف آئے موت ویلا حرکتی آنا جے آئے میرے ابو دی تکلیف تے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی فاطمہ خاتون جنت رو رہی نے حسن و حسین رو رہے نے تے میرے ویر ویخ جدو نبی رنگی ہستی دنیا تے نہیں رہی تے میری تیری کی حیثیت پھر بنیا کی امام کائنات نبی پاک آخری لمحے نے دروازے تے دستک ہوئی ہے امی فاطمہ کہندیاں نے میں دوڑ کے دروازے وال گئی میں کہا وے ویرا کون ہے میرے ابو دی تکلیف بڑی ہے وے تو کون ہے بول دا نہیں پھر دوڑ کے آئیاں تے آکے کہندیاں نے ابو جی دروازے تے دستک بار بار دیئے پر بول دا کوئی نہیں پتہ نہیں کون ہے میرے آقا کہندے نہیں میری ایتیے فاطمہ اے تینو قومیہ دا تعرف کراوے مینو جبریل میری سراندی کھڑے مینو نے کہہ دیتا ہے اے دروازے تے کوئی عرابی نہیں کوئی صحابی نہیں اے اسرائیل آیا ہی نہیں فاطمہ آج دے بعد تینو یتیمی دا داغ لا جائے حسن حسین یتیم کر جائے ابو بکر عمر عثمان علی مدینہ یتیم ہو جائے گا اجازتہ منگی جاندہ ہے اللہ نے کہا جے میرا سونا اجازت دے وے تے چلا جائیں نہیں تے پیشہ مڑے آمیں جیز اسرائیل اندر آئے کیا سونے اللہ لوا ڈرے جے جانا چاہو تے ٹھیک ہے نہیں تے میں چرا جانا نبی پاک فرماندے نے اسرائیل جی میں تو اللہ نے کیا اختیار تو آنو دیتا ہے تو آنو اختیار دیتا رب نے ہمیشہ لئی رہو یا دنیا تو چھڑ جاؤ جے سچیا پوچھ دے جے سونے آج تک جدر پھیرے پائے نے کدی مڑ کے نہیں گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ دی ملاقات نو پسند فرمایا تے میرے ویر اس طرح اللہ دے پیغمبر
آخری چند ساز مبارک دنیا تو جان دا وقت آ گیا ہے. ہمیشہ فرماندیاں نے نبی پاک نے جب میرے سینے نال ٹیک لائیے اچانک آپ دا چہرہ انج ہو گیا. میں نبی پاک دا چہرہ دے دو ہاتھاں نال پکڑ کے سیدھا کر کے تھلے لٹایا. جدوں میں اتوں دی ہو کے نبی دا چہرہ ویکھیا میں سمجھ گئی نبی جدائیاں اللہ دے نبی فوت ہو گئے نے, نبی جدائیاں دے گئے نے. میں مسجد نبی دا جو پردہ ٹا کے کیا ہے محمد دے پروانے ہو نبی تو آڈا نبی جدائیاں دے گیا جے. روح پرواز کر گئی نبی سردار دی, فاطمہ روندی ابا ابا پکار دی. کندہ نال لگ کے روے اتے صبر گزار دی. ہوئی یتیم شک نائی ہو گیا فوت اج جگاں دا پیر جے. ہر ایک نے فوت ہونا اے لکھی تقدیر جے. زندہ ہمیشہ رہنا رب قدیر جے. اور کوئی زندہ روے نائی. حسن و حسین رون کر دینے زاریاں نانے دی گودی جنہ موجاں سیمان. حسن و حسین رومن میرا تا تیرا دل ڈول دا ہی نہیں, دل کدھی مڑ دا ہی نہیں. حسن و حسین رومن کر دین زاریاں نانے دی گودی جنہ موجاں سیمانیاں. کرم آگے پھلا وانگو شکلہ پیاریاں ہو گئے یتیم شک نائی. اللہ اللہ میرے ویر اللہ دے پیغمبر دنیا چھڑ گئے. صحابہ روندے پھر دینے گلے لگ کے. ابو بکر عمر عثمان علی طلحہ زبیر بلال سارے ایک دوجے دے گلے لگ لگ کے پیر روندے نے. حضرت عمر تے اپنے ہوش و حواس بھول گئے, تلوار کڈ لئی کہ کہندے نے جن نے کیا کہ نبی فوت ہو گیا میں ان دی گردن اڑا دیواں گا. اے اللہ دیو پیارے گل ذرا سن دے جانا. حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے وائی مربے اندر بار گئے نے. اللہ اللہ دل دے اندر نبی پاک دی طبیعت بڑی خراب ہے. اینجا دا گھوڑا دوڑائی آندے نے دوڑائی آندے نے. اگے ایک نکا جیا بچہ روئی جاندا ہے, کدی اٹھدا ہے کدی ڈگدا ہے کدی روندا ہے کدی ٹر دے تے ڈگ پیندا ہے. بکریاں دا یعنی حضرت ابو بکر کہندے نے میں یادے کوڑے تو تھلے اتریا تے میں اس بچے نو سینے نہ لایا. میں کہا اے پترا کانو رونا ہے کی ہویا کنے مارے ہے. کہندا ابو بکر جی لگ دا تو انو اجے پتہ نہیں چلیا مدینہ یتیم ہو گیا ہے, اللہ دا نبی فوت ہو. حضرت ابو بکر صدیق آئے آکے حجرہ عائشہ دے اندر چہرہ مصطفیٰ تو چدر اٹھائی تے رج رج کے بوسے لے. بیٹی عائشہ دے سر تے ہاتھ پھیریا, حسن و حسین نو سینے نہ لایا, فاطمہ نو دلاسے دیتے حوصلہ دیتا. حضرت ابو بکر صدیق مسجد اندر آگا ویکھیا کہ عمر تا تلوار کڈی پھر دائے. عمر نو سمجھایا عمر اے ویریا کملا ہو گیا کی بن گیا ہی. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے ویر اس طرح جناب والا روئی جان دینے کہن دینے ابو بکر جی ہٹ جاؤ کوئی بندہ کبھی تا صحیح بھی نبی فوت ہو گیا ہے. آپ چلے گئے ممبر تے خطبہ دیتا من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات.
ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. جڑا محمد دی پوجا کردا سی او دا رب محمد فوت ہو گیا. جڑا او دے رب دی پوجا کردا ہے او حی لا یموت ہے, انہوں کدے بھی موت نہیں آئے گی. اللہ دا قرآن پڑھیا وما محمد الا رسول. ہر بندہ ہی ان پڑھدا پھر دے وما محمد. حضرت عمر کہندے نے مینوں انج لگدا سی بھی اے ایت اج ہی نازل ہوئی ہے. اللہ اکبر. حضرت ابو بکر صدیق اکلا وڈیرے ہو گیا, بھاری طبیعت تے جناب والا ایک بندہ دوڑدا دوڑدا حضرت ابو بکر کو لایا. آ کے کہندا ابو بکر جی حالات تے کنٹرول کرو, حالات تے توجہ دیو. ابو بکر کہندے نے میں کیا ہویا کی ہویا کی کہنا چاہنا ہے؟ وہ کہندا ہے جی میں ویکھیا بلال کملا دیوانیاں وانگو جنگلاں چ دوڑا لائی جاندے. حضرت ابو بکر دوڑ کے پیچھے گئے. بزرگ طبیعت بلال نو انج جفا پایا سینے نہ لایا تے کہن لگے ہوئے نبی دیا بانگیا نبی چھڑ گیا ہم تو بھی چلے آئے. حضرت ابو بکر صدیق نو حضرت بلال کہندے نے ابو بکر جی تسی میں نو آزاد کروایا سی اللہ واسطے یاد واسطے. لوے بلال کمیں دیاں گلاں کیڑے موقع تے چھیڑ لیاں نہیں, میں تا تینو اللہ واسطے آزاد کروایا ہے. بلال تو پلا گدو غلام ہے, بلال تو تے ساڈا سردار ہے, بلال تو تے کعبے دی چھت دا بانگا ہے, بلال تو تے نبی دا یار ہے. تینو کدو میں سے غلام کہہ رہے ہیں بس چھڑ دیو. کہندا بلال راتاں کالیاں آیاں نے چھڑ گیا سنایا تے پیاں جدائیاں آنے. جنہ دے پچھے لگ کے مارا میں کھائیاں نے اج او سونا دسدا نائی. حضرت بلال کہندے نے اس مدینے دے اندر میں نہیں رواں گا جتھے میں نو سونے دا مکھڑا نظر نہ آوے. اے پیاریو موت دا ویلا تھے نبیات بھی آ گیا ہے. آخری گل تے گل مو گئی. اللہ دے پیغمبر 3 دن بعد حجرہ عائشہ دی اندر صحابہ جبریل آ کے درود پڑھ دے رہے تے میرے ویر 3 دنوں دے بعد اللہ دے پیغمبر نو آپ دی حکم دے مطابق اوتھے دفن کیتا گیا. جویں نبی دا ڈرے جویں نبیاں دا اللہ نے حکم دیتا ہے نبی جتھے فوت ہوئے اوتھے دفن ہوندا ہے. اللہ اللہ انج دفن کر کے صحابہ نکل دے پینے. اما عائشہ فرماندیاں نے جدو نبی پاک نو صحابہ نے حجرہ عائشہ اندر مدفون کر دیتا میں کئیاں دی کدالاں دی آوازاں تے کھڑکیاں تو جیزہ لا لے آن. اللہ دے نبی اج ہمیشہ واسطے مکھڑا لکا گئے نے. انج نکلے نے حضرت فاطمہ کھڑیاں دروازے تے انج مکھڑا ویک کے کہندیاں نے بلال چاچا انس وے انس بلال نبی دیو یارو آتے نبی کتھے چھڑے آئے ایڈے سونے مکھڑے کیوں کر آتے اندر خاک سما وے تسی تے ہے سو پاک نبی تو جانا گھول گھمان دے پر یار یارانو انج تے ناگی مٹیاں وچ لکان دے. نبی دے یار کہندے نے کچھ نہ رہ گیا وسیا ساڈے اتے ورت گئیاں تقدیراں ہوش ہوا سج بھل گئے نے میاں جت گئیاں تقدیراں. اللہ اللہ اج ویلے موت دی تیاری کر اور جدو پھٹے تے پایا جانا اج کہنا نماز پڑھ اور چھڑو ویکھی جائے گی جو ہوئے گی کہ کہنے ویکھی جائے گی جو ہوئے گی. اور جدو فرشتے جان کڈن گے تھپڑ مارن گے ویکھیا جائے گا. ہسلی تے آ کے جان اٹک جائے گی کولڑو بولے گا کی ویکھیا جائے گا. مسیح تو پرانا جیا پھٹا چوک کے کپڑے پھاڑ کے اتے پا دیں گے ویکھیا جائے گا.
مہنڈیاں گڈیاں چ جھوٹن والیا پرانی جی منجی تے لٹا کے تینوں قبرہ وال جان گے، کیا ویکھیا جائے گا؟ کیا ویکھیں گا؟ کی ویکھیں گا؟ کی ویکھیں گا؟ کدو ویکھیں گا؟ جو ہوگا ویکھیا جائے گا۔ فرشتے گرزہ مارن گے، کیا ویکھیا جائے گا؟ بے پردہ پھرنا لیے پہنے، جب بے پردہ پھرنی ہے جدو قبر اندر سپ تے بچھو چہرے تے کٹے، کیا ویکھیا جائے گا؟ جو ہوگا ویکھیا جائے گا۔ چھوڑ دے دو رنگی، یک رنگ ہو جا، یا سراسر موم ہو جا، یا سراسر سنگ ہو جا۔ میرے عزیز بھائی، موت دا حقیقت بہت بڑی حقیقت ہے، کسے بھی نہیں جو رہنا، کوئی بھی نہیں جو موت تو بچیا۔ اللہ میں تو انہوں موت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ رمضان دا تیسرا جمعہ سی، آخری جمعہ، عنوان ساڈا جنت دیاں بہاراں انشاءاللہ وہ دیتے گفتگو رہے گی۔ تے احباب وقت نال ایک نکاح وعدہ کرو اگلے جمعے ایک ایک بندہ نال لے آنا ہے انشاءاللہ۔ ہاتھ چکو ماشاءاللہ۔ انشاءاللہ آئندہ جمعہ ایک ایک بندہ نال لے آنا ہے تسی، وعدہ کرو نا در اللہ، نیکی دا کام میں بندہ ہی لے آنا ہے یار، کی کیڑی ایڈی وڈی گل، ہاتھ بھی نہیں چک دے تو آڈے۔ اللہ تو انہوں تو ہاتھ کسے دا محتاج نہ کرے۔ اللہ جڑا ہاتھ چکے ہوں دیا نسلاں چ صحابہ اہل بیت دے حبدار پیدا ہوں دیا نسلاں چ قرآن دے کاری پہ۔ اللہ دو بچے قرآن سنان جا رہے تھے، کو پتہ لگے موت آ گئی، 2-4 دن پہلے، اے زندگی دے، اے حقیقت دے، بس ایو 50-60 سال دی ایو ایوریج ہے۔ نبی پاک دی حدیث ہے جن دی عمر میرے برابر ہو گیا دا کفن بنا لے۔ اتلا بونس یہ پراوا، آج ڈر جائیے، کچھ نہیں جیا، بلڈنگاں کوٹھیاں چھوٹیاں چودراٹ سب مٹی ہے۔ ایک ایک بندہ نال لے آؤ، اللہ دے گھر مزید انشاءاللہ آپ کھلا کر دیں گے، رب دے گھر تے بڑھ چڑھ کے تعاون کیتا کرو۔ ماشاءاللہ ہم تسی فرمان دے بھی ہو، مزید کیتا کرو۔ اللہ پاک سانو کامیابیاں ہم کناریاں نال نصیب فرمائے، اور مرکز نو قیامت دی صبح تک اللہ آباد و شاد فرمائے، اللہ موت دی تیاری کرنے والا بنائے۔ وَأَقُولُ قَوْلِ هَذَا۔ انشاءاللہ احباب بڑی خوشی ہوندی ہے کہ جمعے تو پہلے حال فل ہو جاندہ ہے۔ مزید اس بات تاکہ جدو جمعہ شروع کری دے نا، ابتدائی باتاں کئی قیمتی گلاں جڑیاں بندے رہ جاندے نے، تسی وقت نہ لاؤ گے، مزید باتاں تو انہوں انشاءاللہ قرآن و حدیث دے موتی ملن گے، اس واسطے وقت دی پابندی ضروری ہے۔ اللہ پاک میرا تو حامی و ناصر ہوئے۔ وآخر دعوانا الحمدللہ۔